السلام علیکم دوستو۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ تے تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اسیں جناب ایس ویلے موجود آں اپنے دیہات دے اندر تے ایہہ نیں ساڈے نال جناب شیر دل جوان شبیر صاحب۔ تے ایہناں دا جناب ذریعہ روزگار جیہڑا وے، کمان دا جیہڑا ذریعہ وے، اوہ ایہہ وے ٹانگا۔ تے اسیں جناب تہانوں دسنے آں کہ ایہناں دی کمائی جیہڑی اوہ کنی کو اے تے مہینے دا کنا کو کما لیندے نیں۔ شبیر بھائی، کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ جناب، ہور سناؤ، ٹھیک او؟ اچھا جناب، ایہہ جیہڑا تساں رکھیا اے، ایہنوں کی کہندے نیں؟ چھکو۔ چھکو کہندے نیں جی ایہنوں۔ تے جناب، ایس چھکو نال تسیں کی کردے او؟ پیسے پھڑدے۔ پیسے پھڑدے او۔ ذرا میرا کیمرہ مین تھوڑا سارا اگے آئیو جی۔ تے ایہدے نال جیہڑے دوسرے برات دے اتے بچے آئے ہوندے نیں، اوہناں دا حق نئیں ماریا جاندا؟ نئیں بھا جی۔ کیوں؟ اوہ اگانہہ ای نہ ہون تھلے۔ اچھا۔ میں تھکی ہوئی، میں ہتھ نال پھڑدا، عوام تھلے آ جاندی آ۔ اتوں سکون دا، عوام تھلے نئیں ہوندی۔ بچہ وی تھلے نئیں ہوندا۔ اچھا، ایہہ دسو کہ ایس ٹانگے دی مدد دے نال تسیں برات توں کنے کو پیسے پھڑ لیندے او؟ بھائیا، 6-7 ہزار لائی دا روز۔ روز؟ صحیح سٹن دے روپیہ 1000 لائی دا۔ چلو جی، اسیں براتاں والیاں نوں کہاں گے کہ شبیر بھائی دی خاطر جیہڑا اے نا، اوہ پیسے خوب سٹیا کرو تاکہ ایہناں دا گھر دا جیہڑا چلھا اے، اوہ وی چل سکے۔ تے ایہہ دسو ہن ساڈے دوستاں نوں کہ تسیں ایس چھکو دی مدد دے نال مہینے دا کنا کو پیسے کما لیندے او؟ 80,000 روپے کمایا۔ ایس مہینے دا 80,000 روپیہ۔ لو جی، شبیر صاحب دا کہنا وے کہ ایس مہینے میں 80,000 روپیہ کمایا وے۔ تے ویکھ سکدے او ایہناں the business کنا وسیع اے۔ تے سانوں وی ایہو جیہے چھکو بنانے چاہیدے نیں، کیونکہ 80,000 روپیہ کوئی ایسا کاروبار جیہڑا اے اوہ نئیں دیندا۔ کیوں بھئی، کوئی دس سکدے او کہ ایہو جیہا کاروبار کوئی 80,000 دیندا اے؟ کوئی نئیں۔ کوئی نئیں۔ تے جناب، 6 مہینیاں دے وچ تساں کنے کو پیسے کمائے نیں؟ 4.5 لکھ۔ 6 مہینیاں دے وچ جناب ایہناں کمائے نیں 4.5 لکھ روپیہ۔ تے دیکھ سکدے او ماشاءاللہ ایہناں دا جیہڑا کاروبار اے اوہ کنا پھیلیا تے پھولیا۔ تے ایہہ وی ساڈے دوستاں نوں دسو، ایہہ ذرا جی ایدھر کیمرہ مارو دوستاں دی طرف۔ اوپر آؤ۔ ساڈے دوستاں نوں ایہہ وی دسو کہ تسیں کنی کو دور تک جیہڑا اے نا براتاں دے اپر وزٹ کرن واسطے جاندے او؟ صرف پٹیالے بس۔ اپنے ایریے دے وچ ای رہندے؟ اپنے ایریے۔ جتھے برات ملدی اوتھے پہنچ جاندے او؟ کدی پہنچ جاندے، کدی سویر دے کم تے لگے آں۔ اچھا۔ سویر دے نیاں پٹن آں۔ ٹھیک۔ ہن جنج ویکھن آ گئے۔ جنج ویکھن آ گئے۔ صبح 7 وجے کم تے، 1 وجے گھر۔ تے ایہہ ساڈے دوستاں نوں ایہہ وی آگاہ کرو کہ تسیں ایہہ جیہڑا کاروبار کر رہے او، تسیں ایس کاروبار توں خوش او؟ ایس کاروبار توں تسیں خوش او؟ شکر اللہ دا، رب دا لکھ کروڑ واری۔ ٹھیک۔ آہندے نیں، میرے مولا، توں نہ کریں تے کرے کیہڑا؟ بالکل۔ میریاں سبھے ضرورتاں پوریاں نوں، لوکی تکدے نیں اب میرے مدد تک نہ تیریاں صورتاں نوں۔ واہ جی واہ، کیا بات اے جی، ماشاءاللہ۔ سوچی پیا تے بندہ گیا۔ سوچی نئیں پینا۔ اچھا جی، ساڈے ایہناں دوستاں نوں تسیں کی پیغام دینا چاہندے او؟ ہاں؟ ایہناں دوستاں نوں کی پیغام دینا؟ ایہناں بھراواں جیہا کم سکھیا نا، ہاں جی۔ ایہہ اوہو ای کرن۔ ایہہ تہاڈے ذمے رہن دین۔ ہاں، میرے ذمے۔ یار۔ ایہہ بھراواں پڑھے لکھے نیں، ایہناں چٹے ان پڑھ بندیاں، مزدوری گھٹ لبھدی اے، جنجاں چار ودھ لبھ جاندیاں۔ اچھا۔ کم مزدوری ختم ہو گئی ہن۔ اچھا، نہ کوئی مستری آؤندا تے نہ کوئی ٹھیکیدار کم کراؤندا۔ اوہ اینی مہنگائی اے، لوکی کم ای نئیں کراؤندے۔ اچھا، ایہہ دسو، ایس کم واسطے تساں کوئی ڈائری بنائی اے کہ اج کیہڑی جگہ تے ویاہ وے، کتھوں جا کے ویاہ لٹنا وے؟ نئیں بابا جی۔ تے جے اگر تسیں ڈائری بناوو تے تہاڈی انکم دے وچ اضافہ وی زیادہ ہو سکدا اے اور تہانوں زیادہ توں زیادہ ویاہ جیہڑے نیں اوہ مل سکدے نیں۔ اوہ مینوں پتہ اے۔ نئیں۔ جو دوروں فیر ای مار لئے۔ لو جی، ایہناں لفظاں دے نال اسیں تہاڈے کول چاہنے آں اجازت۔ مینوں دیو اجازت تے میرے چینل نوں کر دیو سبسکرائب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔